بیٹھا رہ، بیٹھا رہ، ایتھے ای بیٹھا رہیں، کوئی کم نہ کر لئیں اٹھ کے۔ اینی درد ہوندی آ لت۔ ایہ منہ چک کے بیٹھا رہنا، کوئی کم کر لیا کر، کوئی کم کر لیا کر۔ روہ جمان واسطے آ گئے آ۔ روہ جمان واسطے۔ تے اوہ ایہناں نوں پٹھے پائے؟ صبح پائے سی جی۔ تے پانی؟ پانی ہن ٹھنڈ جدوں پی کے ٹھنڈ لواؤنی آ۔ میں تے نا پانی زیادہ پین لگ پئی آں، مینوں محسوس ہون ڈیا۔ اوہ پیندی تے ہیگی آ، 12 کو وجے پیندی آ۔ ٹلی، ایہناں نوں پٹھے تے پانی نا ٹائم نال پیایا کر۔ ایہ نا تھوڑے خرابی کرن ڈئیاں وا، مینوں پتہ کنے الاہمے آ گئے۔ اوہ کی آ گئے تینوں الاہمے؟ الاہمے آؤن ڈئے آ، 2 ہفتیاں توں کہندے نیں ددھ پتلا وا، ددھ پتلا وا۔ اوہ کون کہندا؟ سارے گاہک کہن ڈئے آ۔ اوئے ایویں بھونکدے آ۔ بھونکدے۔ ٹلی، میری گل سن لا توں۔ میں تینوں کہیا سی نا، نہاتا سی توں کل؟ میری لت تے اوہنے شنگ ماریا وا اوہ گائیں۔ تے توں نہاتا سی؟ میں کی نا، میری اگے درد ہوندی لت۔ او نہا لے، نہا لے، بودیا ماریا۔ انج جیویں بھین چو مردہ ہوندا وا مریا کتے۔ صبح۔ او مینوں آؤن ڈئے الاہمے۔ توں مینوں صحیح گل دس دے۔ او ایویں بھونکدے، میرے تے چڑھی جاندے۔ او توں صحیح گل دس بئی ایہدے چ پانی تے نہیں پاؤندا؟ نہ جی نہ، مینوں تاں پانی دے لاگے نہیں جاندا میں۔ میں تاں آپ پانی توں اینا ڈردا، مینوں کتے ٹھنڈ نہ لگ جائے۔ او یار، فیر اوہ پاگل آ یا فیر پتہ نہیں اسیں پاگل آں۔ میں وی اوہناں نوں ایہی کہی جانا وی ٹلی تاں پانی پاؤندا ای نہیں۔ اوئے ایویں بھونکی جاندے کتے کمینے۔ آہو۔ تے توں نا فیر پٹھے ذرا ٹائم نال لے آئیں، اوہ اوتھے اڈیکن ڈیا تینوں۔ کون؟ رشید۔ اوہ پٹھیاں دی موٹر لگی سی، میں اوہنوں اوہنے مینوں کی کہنا وا؟ آئے اوہنے پٹھے میں تینوں دینے تیرے۔ ایویں یار، میں نہیں کسے پٹھے پوٹھے دینے۔ پٹھے نہیں دینے، میں دتے کہ توں کی پٹھیاں نوں کہنا؟ اوہ پٹھے اوتھے وڈھی کھڑا تیرے وی، چلو توں نال چکا لئیں، ہیں؟ اے میرا گوڈا دکھدا، سارے پٹھے اوہدے کول وڈھا لے۔ چل میں اوہنوں کہہ دینا فیر ریڑھی اوہ ایتھوں بھیج دے منڈے دے ہتھ، میں فیر جانا واں۔ تے اچھا۔ ریڑھی بھیج دیں، ہیں؟ تے آہ ویکھ لا ہن، اوہ مینوں ایہو ای کہندے آ وی پانی پاؤندے آ تے کل نوں ایہ نہ گل ہووے۔ نہ جی، آپ نوں تاں سونہہ لگے قطرہ وی وچ پایا ہووے تاں۔ پایا۔ چلو ٹھیک آ نا، میں وی تے ایہی کہنا پانی نہیں پاؤنا وچ۔ چلو ٹھیک آ چودھری۔ آہو۔ تہاڈی میں دے لینا گھٹی نوں لون۔ میں جتی مینوں نہیں لیا دیندے، سٹاں میرے لگیاں، ایہناں دا تہاڈا میں کر لینا علاج۔ میں ہن ایہناں دا علاج کراں گا، ہنے کردا۔ تے آکھیں جے مینوں نا۔ علاج کروں گا، جتی وی لاؤں گا، کپڑے وی لاؤں گا۔ ایڈی چھڈ ایتھے چل، ٹلی میں تینوں دوائی لے دینا۔ اوہ گلاں کرن آ گیا۔ ہن میں وی چنگا ٹھوکاں پانی۔ پتہ لگ جاؤگا۔ تینوں تاں اگے تھوڑے الاہمے آئے آ نا، ہن تیرے چھتر وی مارن جدوں اوتھے جاؤں گا۔ السلام علیکم۔ ہاں جی، کی حال چال جے سارے ویراں دا؟ سب ٹھیک ٹھاک جے؟ اچھا یار، آہ چھوٹی جیہی ویڈیو بنائی سی ددھ دے معاملے چ، تے ایہ جیہڑا ددھ چ پانی پانا نا، ایہ بڑی بری گل اے، بڑی بری گل اے۔ دیکھو جی، نہ تاں کوئی ویہندے نیں وی فرض کرو کہ نہ ویہندے نیں ٹوبی دا پانی اے، نہ ویہندے نیں کوئی۔ ویکھو جی، غریب بندہ ددھ لے جاندا اے، ادھو ادھ وچ پانی ہوندا اے۔ بچیاں نے پینا، اوہنے بچیاں نے پینا نہیں۔ ویکھو وی کوئی تاں ٹوبیاں دا پانی پا لیندے نیں، کوئی کچھ پا لیندے نیں۔ پاؤڈر دا وی بنائی جاندے نیں۔ ایہناں نوں اپنے آپ حیا ہونا چاہیدا۔ ویکھو جی، بچیاں نے پینا ہوندا اے، بچیاں نوں، جے چھوٹے چھوٹے بچے معصوماں نے پینا ہوندا، کوئی اپنے آپ خیال کرو، ددھ چ پانی نہ پایا کرو تے کچھ اپنے آپ سوچو بس۔ ایہ اللہ تعالیٰ نوں وی ایہدا حساب دینا ایہناں نے۔ ایہناں لوکاں نوں ذرا ڈر کوئی نہیں ہیگا وی اسیں کی کری جاندے آں۔ فیر ایہ اللہ تعالیٰ ایہو جیہے نظام جیہڑے کردے نیں نا لوک۔ ہاں، تے اللہ کول پاؤن دے نا۔ ویکھو جی، اوہدے کوئی بچہ لولھا ہو جاندا، کوئی، اوہ اللہ تعالیٰ اوہناں نوں وکھاؤندا، لیکن بندیاں نوں نظر نہیں آؤندا جی، بندیاں نوں نظر نہیں آؤندا۔ تے لہٰذا یار ساڈی گزارش اے، ایہ چھوٹے چھوٹے مہربانی کریا کرو، ویکھو، پاؤڈر شوڈر توں تھوڑا پرہیز کرو۔ آہ جیہڑا تسی پاؤڈر پانے نا، ایہ توں تھوڑا پرہیز کرو۔ ویکھو جی، تہاڈے وی بچے نیں تے دوسرے بچے وی اپنے بچے سمجھیا کرو، ہیں؟ تے میرا ویر، تسی نا کہ گل دا غصہ وی نہیں کرنا، تے میرا بھرا کچھ خیال کریا کرو۔ ایہ مہربانی۔ تہاڈی بڑی بڑی مہربانی ہوئے گی کہ ایس کم توں ہٹ جاؤ۔ نہیں، ویکھو جی، اپنے آپ اللہ توں ڈرو بس جی۔ 4 دن دی تہاڈی زندگی ہے جی، ایہنوں اچھی طرح استعمال کرو، برے کم نہ کرو۔ آہ جیہڑا دودھ والا کم ہے نا، جیہڑا پانی پانا، سب توں اس توں پرہیز کرو بس۔ تے باقی جے ساڈی ویڈیو چنگی لگی تے سبسکرائب اور لائک we اور فالو we کر دینا۔ آ جو، اوہ وی تہاڈی مہربانی ہوئے گی۔ ایہہ وی تہاڈی مہربانی ہوئے گی۔ چنگا، اپنا خیال رکھو۔